جن کا سینہ محبت رسول سے سرشار ہے، جن کی آنکھیں ذکر حسین سے سیراب ہیں، استقبال کیجئے گا۔ ملتمس سنا چاہتا ہوں سرمایہ اہل سنت خطیب پاکستان زینت المشائخ حضرت علامہ مولانا قاری حافظ وارث علی اجملی صاحب مدد اللہ علی، جو اپنے خوبصورت روحانی خطاب سے ہمارے دلوں کو منور فرمائیں گے۔ تمامی احباب ایک ہاتھ بلند کر کے اللہ رب العزت کے نام پر اپنی آوازوں کو بلند کرتے ہوئے استقبال کیجئے گا۔ نعرہ تکبیر، مل کے بلند آواز سے دونوں ہاتھ بلند کیجئے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ وصل۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی وعلماء أهل سنته وأولياء أمته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ووجبنا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. دارين كسلطان حسين بن علي
دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک منہ بولتا قرآن حسین ابن علی ہے۔ یہ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، یہ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے۔ کربل شریف بیٹھ بیاں وچ سب کچھ سکی حسین نے وار دتا، بلدی اگ سی جو ظلم و ستم والی، دیکھ خون حسین نے ٹھار دیتا۔ چپولا عباس دے بازوان دے، چپولا عباس دے بازوان دے، کشتی دین اسلام دینوں تار دیتا، کر کے پت قربان سردار میاں ابراہیم دا قرض اتار دیتا۔ بعد الحمد و سلام، ہدیہ درود و سلام آقا دعائیں نور مجسم شفیع معظم جانی کائنات امام الانبیاء تاجدار انبیاء بارگاہ بے قسم ناز لاتعداد بار ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد نہایت واجب الاحترام معزز و مکرم سامعین و حاضرین و ناظرین، بزرگ و دوستوں، نوجوان بھائیوں، عظیم سنا خانان مصطفیٰ، علماء کرام، آج دی حسین بزم سلسلہ ذکر سید الشہداء امام الشہداء راکب دوش مصطفیٰ جان مصطفیٰ حضرت امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے رفقا شہداء کرب و بلا رضوان اللہ علیہم اجمعین دی ارواح واسطے سلامہ عظیم الشان محفل پاک جو کہ نہایت واجب الاحترام جناب محترم حاجی عبدالستار عرف حاجی سونا صاحب اور انہوں نے دیگر برادران تعلق والے احباب جڑے ہر سال اپنے والدین مرحومین دی ارواح دی ایصال ثواب واسطے اس پاک محفل دا انعقاد کر دینا، مالک کائنات اس پاک محفل نو اپنی بارگاہ عزت قبول فرما کے سارے سارے واسطے دنیا قبر حشر دیاں بلائیاں دا ذریعہ اور سبب بنائے۔ آپ حضرات بڑے خوش نصیب ہو جڑے میرے مرشد حسین کی بارگاہ ہدیہ تبریک پیش کرنے واسطے تشریف لے کے آئے ہو۔ اج دی پاک محفل عظیم
نقیب محفل شہنشاہ نقابت جناب محترم ملک محمد عرفان صاحب قادری، اللہ تعالیٰ آپ کے ذوق شوق علم مال جان ڈھیروں برکتہ نصیب فرمائے۔ مکرم سامعین کرام، جتنا بڑا بندہ ہوئے نا، جتنا بڑا آدمی ہوئے کہ اللہ دی ون دے او دے کولوں رب سونا امتحان بھی اتنا بڑا لیتا ہے۔ پانی بھی پیو، مناسب پہ ایسی کہ باہر سے پانی پی لیں گے تسی یہ بہت ہی پیاس لگی ہے تو پھر پی لو، اسی روکتے پہ نہیں آنا۔ مکرم سامعین کرام جنہوں نے اہتمام کیتا ہے پانی دا تواڈے واسطے پینا چاہیے، لیکن توجہ ادھر رکھو سامعین کرام، جس حسین بادشاہ کے ذکر کی محفل ہے نا، بندہ عام دنیاوی محفل سے بیٹھا ہوئے تو توجہ ہوئے یا نہ ہوئے، جی میں مرضی بیٹھا ہوئے، کوئی ٹینشن نہیں، کوئی مسئلہ ہی نہیں۔ حسین پاک وہ نے جڑے جنتی جواناں دے سردار ہیں، تو سرداراں دے ذکر دی محفل سے بندہ بہے تو پھر ادب نال جنہ ادب ہو سکے ادب نال بہنا چاہیے۔ مکرم حاضرین، تو سن توجہ فرماؤ، جتنا بڑا بندہ ہوئے اللہ اندے کو امتحان بھی اتنا بڑا رہتا ہے۔ کدے تسی ویکھے ہوئے کہ بچہ 5ویں کلاس دا طالب علم ہوئے تے اللہ نے امتحان ہوندے کو بچہ 5ویں کلاس دا طالب علم ہوئے تے کسی نے ہوندے کو امتحان لیا ہوئے بھی تو 10ویں دا کلاس دا امتحان دے، انج نہیں ہوتا۔ جیڑی کلاس بچہ ہوئے امتحان بھی ہوندے کو اسی کلاس دا لیا جاتا ہے۔ بچہ میٹرک دا طالب علم ہوئے تے کوئی بندہ کہ جی نہیں تو ایم اے دا امتحان دے، وہ کہے گا بھائی جان میں 10ویں میں تو کتابیں ہی نہیں پڑھیاں، نہ میں ایف اے کیتا نہ میں بی اے کیتا، تسی یہاں تو ایم اے دا امتحان دے، میں تے اجے 10ویں کلاس دا میٹرک دا سٹوڈنٹ ہاں۔ جتنی بڑی کلاس ہوئے اس کلاس دا اتنا بڑا امتحان لیا جاندہ ہے۔ شروع تو لے کے اینڈ تک جڑے بندے بیٹھے ہو کھڑے ہو آسے پاسے تشریف فرماؤ، یقیناً تسی بڑے متوجہ ہو، میں تمہاری طبیعت دیکھ رہا ساریاں دے ذہن میری طرف نے، کیونکہ گل یہ ایسی ہے کہ جتنی بڑی کلاس ہوئے اتنا بڑا امتحان ہوتا ہے۔ ایک گل دوسری گل یہ ہے کہ جدوں بچہ 5ویں کلاس دا امتحان پاس کر لوے نا، اس تو بعد ساری گورنمنٹ انہوں 5ویں دی پاس دی سند دیندی ہے بھی منڈے نے ایگزامینیشن ہال چ بھی گیا ہے، امتحان دیتا بھی سو، امتحان پاس بھی کیتا سو، لو جی اساں انعام چ انہوں 5ویں دی سند دے رہے ہیں، ابھی بچہ 5ویں پاس ہے۔ اسی طرح اگر بندہ 10ویں کلاس دا طالب علم ہے، وہ پہلے داخلہ بھیجے گا، پھر وہ امتحان گاہ چ جائے گا، اوتھے پیپر حل کرے گا، پھر وہ دا رزلٹ آئے گا، رزلٹ اگر صحیح ہے تو پھر انہوں گورنمنٹ ڈگری ایشو کرے گی، بھئی منڈا ٹھیک بھی امتحان ٹھیک دیتا ہے، سوال ٹھیک کیتے سو، امتحان پاس کیتا سو، انہوں 10ویں دی میٹرک دی سند ایشو ہونی چاہیے دی، ساڑی گورنمنٹ دے دیں گی۔ اسی طرح ایف اے، بی اے، ایم اے، ایم فل اے، پی ایچ ڈی اے، کوئی بھی ڈگری بندے نے لینی ہوئے پہلے بابا جی امتحان دیندہ ہے، امتحان پاس کرے تے بعد چنوں ڈگری مل دی ہے۔ لیکن اس کائنات نے
ایسا بھی ایک بچہ ایک طالب علم ویکھیا ہے جڑا مدینے دیاں گلیاں چھوٹے چھوٹے پیراں نال چلدا ہے. زہرا دے بابے نے اس چھوٹے جے منڈے نو کول بلایا ہے تے فرمایا ہے میرا حسین جنتی جواناں دا سردار ہے. جڑے بندے بولے ہو اللہ کرے قبر چ بھی تسی بولو تے میدان معاشر چ بھی بولو تے صحیح صحیح بولو, کیونکہ جڑا بندہ سبحان اللہ کہے حسین دا ذکر سن کے وہ صحیح بولدا پیا ہے نا جی. دعا دینی چاہیے تے جڑے نہیں بولے ہو ہن میں تے نہیں آندا بھی وہ نہ بولو, قبر چ بھی نہ بولو, کیونکہ بد دعا تے دینی نہیں چاہیے. انہاں واسطے بھی دعا ہے. سبحان اللہ فرماؤ ذرا اونچی آواز نال انشاءاللہ. سلامت رہو. مکرم حاضرین توجہ ہے سمجھ راتی. حسین پاک نو نانا جان نے فرمایا ہے حسین جنتی جواناں دا سردار ہے. سوال پیدا ہوتا ہے بھی حسین اجے چھوٹا ہے, حسین امتحان گاہ کرب و بلاچ گیا نہیں, حسین نے اجے پیپر دیتے نہیں, حسین دی عمر اجے چھوٹی ہے, امتحان اجے کلاس وچ تے گیا ہی نہیں, امتحان گاہ چ گیا ہی نہیں, کربلا چ سر کٹایا نہیں. تے نبی نے جنتی جواناں دی سرداری والی ڈگری حسین دے امتحان پاس کرن تو پہلے ہی دے چھڈی ہے. حالانکہ ہوندا انجے بھی پہلے بندہ امتحان دیندا ہے, امتحان پاس کردا ہے پھر ڈگری ملتی ہے. لیکن اے بڑا عجب منظر ہے, حسین نے امتحان دیتا نہیں, نانے نے جنتی جوانا لی سرداری علی ڈگری پہلے ہی ایشو کر چھٹی ہے. کسی صحابی نے اعتراض نہیں کیتا یا رسول اللہ جانا اساں دئیے, مال اساں قربان کریے, وطن اساں قربان کریے, اولاد اساں کٹائیے, سارا کچھ تن من دھن تواڈے قدماں تو دین واسطے قربان اساں کریے. تے جدوں جنتی جواناں دی سرداری علی گل آئی ہے تساں حسین نو دے چھڈیے. حسین نہ اجے کسی جنگ چ گئے, نہ کسی کلاس چ گئے, نہ امتحان پاس کیتا, نہ کرب و بلا چ گئے, جنتی جواناں دی سرداری علی ڈگری حسین نو پہلے ہی دے چھڈیے. صحابہ جان دے سن حضور جیڑا بھی فرمان جیڑا بھی کرن اوویں کردے نے جویں میرے رب دا حکم ہوندا ہے. مقدم حاضرین حسین پاک جیسا امتحان دیتا ہے نا, کائنات انج دا امتحان بھی کسے نے نہیں دینا. تے جیڑی مصطفیٰ نے حسین نو ڈگری دیتی ہے انج دی ڈگری بھی اور کسے نو نہیں ملنی. لوگ حیران نے بھئی نانے نے ڈگری وڈی دیتی ہے یا حسین نے امتحان وڈا پاس کیتا ہے. جواب ہے اساں محبت والے لوگ ہاں, اساں یہ کہنے ہیں جیڑی نانے نے ڈگری دیتی او دا بھی جواب کوئی نہیں, جیڑا حسین نے امتحان پاس کیتا ہے او دی بھی مثال کائنات وچ کوئی نہیں. مقدم حاضرین میرے امام علی مقام او امام علی مقام جنہیں حسین نے چاہیا مصطفیٰ نے اویں کر کے دکھایا. مدینے دیاں گلیاں نے حسن و حسین آندے نے نانا جان اساں اونٹ تے سواری کرنی, اونٹ تے سواری کرنی. سرکار علیہ السلام نے دیکھیا اونٹ کوئی نظر نہ آیا. مصطفیٰ جان رحمت سرکار نے سر تو امامہ شریف اتاریا, فرمایا حسن تو دائیں کندھے تے بہ جا, حسین تو بائیں کندھے تے بہ جا. سرکار نے اے گھٹنے زمین تے رکھے تے اے کونیاں اے بھی زمین تے رکھیاں تے فرمایا حسن تو ادھر بہ جا, حسین تو ادھر بہ جا. کوئی محبت والا بندہ اے تصور کر سکتا ہے جدو مدینے دیاں گلیاں چ مصطفیٰ نے گھٹنے تے اے کونیاں زمین تے ٹیکیاں ہون گیاں, حسن و حسین دائیں بائیں بیٹھے ہون گے, او منظر کیسا ہوئے گا, وہ کیسا منظر ہوئے گا.
حضرت حسن حسین آدھے نے نانا جان اونٹ دی لگام بھی ہوندی ہے. مصطفیٰ جان رحمت سرکار نے فرمایا حسن تو ایس پاسے آلیاں زلفاں پھڑ لے، حسین تو ایس پاسے آلیاں زلفاں پھڑ لے. ہائے ہائے ہائے. مصطفیٰ چل رہے نے اور سرکار علیہ السلام نے باقاعدہ ایک لفظ فرمایا ما احسانا جملو کا. ہن میں دا ترجمہ ہے، میں تے ترجمہ نہیں کر سکتا، میں تے چھوٹا بندہ. جمل دا معنی عربی چونٹ نو آندے نے. تو سرکار نے فرمایا حسن و حسین تہاڈا جمل کڈا سوہنا ہے. ہائے ہائے. بھائی جان سمجھ بھی رہے ہو کہ کوئی نہیں؟ وہ ایتھے ہی بیٹھے ہو، ثبوت دیو. جاگ رہے ہو کہ ستے ہو؟ ہاں ثبوت دیو بھائی جان. میں جڑا جملہ کہنا چاہنا دل دی تختی دے لکھو، توجہ کرو. جمل عربی چ اونٹ نو آندے نے. تے سرکار نو جدوں حسن و حسین نے آکھیا نا جی نانا جان اونٹ تے سواری کرن نو دل کر رہا ہے، تے سرکار نے گھٹنے ٹیکے نے زمین تے پھر اے کونیاں ٹیکیاں نے تے حسن و حسین نو دائیں بائیں بٹھایا ہے تے زلفاں پھڑائیاں نے. اور سرکار نے فرمایا ما احسن جملکما، فرمایا اے حسن و حسین. جمل عربی چونٹ نو آندے نے. میں یہ ترجمہ نہیں کرنا، ماتا بھی ادبی ہو جائے. سرکار نے فرمایا اے حسن و حسین جیڑا لفظ حضور نے بولیا میں وہی کہہ رہا، لیکن یہ معنی میں دس دیتا ہے کہ عربی جمل اونٹ نو آندے نے. تے سرکار نے حسن و حسین نو فرمایا اے حسن و حسین تہاڈا جمل کڈا سوہنا ہے. تہاڈا بڑی مہربانی. تساں توجہ فرمائیے. بندے سنن والے ہون نا، گاہک چنگا لبے تو پھر بندہ سودا پچھوں لے آگے پچھوں کٹ کے نہ لے آندا ہے بھی گاہک چنگے آئے نے بھائیا، سودا پچھوں لے آدھرا چنگا سودا لے آ، گاہک چنگے آئے نے. کہ گاہک کی ماٹھے ہون تو پھر بندے نے سودا بھی وہ جائی دینا. کہ جے ہو جا تسی گاہک بیٹھے ہو نا تواڈے سامنے تے بندہ چپ کر کے بیٹھ جاوے جویں تسی بیٹھے ہو تے ٹائم پورا کر کے آکھے دعا کرو جی. تسی حسین دی محبت دے خریدار ہو تے خریدار تے اساں بھی انشاءاللہ دعا کرو اللہ حسین دی محبت کرم. حاضرین بندے نو ہلنا جلنا چاہیے، نال دیاں بندیاں نو پتہ رہندا ہے بھی بندہ ٹھیک بیٹھا ہے. ہاں جویں دیگاں پئیاں ہوندیاں نے اونج نہیں بہنا چاہیے، پھر نال دے بندے نو بھی پریشانی ہوندی بھی خیر ہوے بندہ پتہ نہیں کتھے چلا گیا. سبحان اللہ فرماؤ. توجہ نال اونچی آواز نال سبحان. کرم. حاضرین وہ حضرت امام حسن و حسین جنہ دے جوڑے جنت چوں آن، جنہ واسطے مصطفیٰ جمعہ دا خطبہ چھٹ دین. مولا علی آئے آکھیا یا رسول اللہ میں دعوت کرنی ہے، تشریف لے آؤ. فرمایا ٹھیک ہے تسی انتظام کرو اسی آ جائیں گے. مولا علی نے انتظام کیتا دعوت دا، سرکے دا سالن تے جوواں دیاں روٹیاں. سرکار گئے تناول فرمائے واپس آ گئے. رات ہوئی تے سیدہ فاطمہ زہرا آ گئیاں. آقا صبح میں دعوت کرنی ہے تشریف لے آؤ. فرمایا بیٹی فاطمہ تسے انتظام کرو اسی آ جائیں گے. سیدہ کائنات نے انتظام کیتا. حضور سرکار نے چند صحابہ نو نال لیا، چلے گئے، لنگر تناول فرمایا تے واپس آ گئے. تیسرا دن آیا نا تے حضرت حسن آ گئے. کون آ گئے؟ حضرت حسن آ گئے. حضرت حسن نے عرض کی تھی نانا جان آج میری واری ہے. فرمایا حسن انتظام کرے اسی آ جائیں. سرکار نے چند صحابہ نال لیا، سیداں دے ویڑے آئے، لنگر تناول فرمایا، واپس آگے جو چوتھا دن آیا. حضرت حسین آنگن نانا آج میری واری ہے. فرمایا حسین انتظام
کر اسی آ جائیں گے حسین گئے انتظام کیتا سرکار چند سیابن نال لے کے آئے نے لنگر تناول فرمایا او ہوئی سرکے دا سالن تے جوان دیاں روٹیاں کھا کے واپس آئے جدو پنجواں دن آیا نا پنجواں دن مولا علی فرماندے نے پنجواں دن آیا تے حضور نو کسے بلایا نہیں حضور آپ ہی چل دے ہویا سیدہ دے ویڑے آ رہے ہیں انشاءاللہ دعا کرو کدے حضور ساڑھے ویڑے بھی آ جائیں مکرم حاضرین مولا علی فرماندے نے میں دیکھیا حضور آپ ہی دعوت نہیں کسے دیتی آپ ہی ہاں ایسا وہ ٹھیک ہے وہ آندے نے دل بھر کو بٹھا کے پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے رندوں کے لیے میخانے کی ہر رسم عبادت ہوتی ہے گل تسی سمجھتے ہو بول دے نہیں ہو ظالموں بولیا بھی کرو سبحان اللہ اچھی بات مطلب کوئی بندہ آنکھیں بھی مولوی صاحب بار بار یہاں دے ہو غصہ کر جاوے پائیا تم غصہ کرنا ہے تے کر اسا تے کہندے ہی رہنا ہے نا یار دا نام لینا چاہیے امید غصہ کوئی نہیں کرے گا سارے پیار آلے ہو کیونکہ اسا بھی پیار آلے ہیں مولا علی فرماندے نے پنجواں دن آیا تے میں دیکھیا حضور چند صحابہ نو نال لے کے دعوت کسے نہیں دیتی آپ پہ آ رہے نے مولا علی نیڑے گئے آکھیا سونا سیدان دے کر دیاں جاؤں دیاں روٹیاں انہیاں پسند آ گئی نے بھی آج کسے بلایا نہیں آپ ہی تشریف لے کے آ گئے سرکار نے فرمایا اے پیارے علی اساں بن بلائے مہمان نہیں بن گئے سانو اج بھی کسے نے بلایا مولا علی آندے نے سونا آج کنے بلایا ہے سرکار نے فرمایا توجہ فرمایا او جڑی سامنے جھاڑو پہ دیندی ہے سانو دائی فضا نے بلایا دائی فضا نے بلایا ہے مولا علی نے سرکار نو بٹھایا حضرت دائی فضا کل گئے فضا نو جلال چاہ کے فرمایا نی فضا اگر تو حضور نو بلایا سی میں نو تے دس دی میں کوئی انتظام کر دائی حضرت دائی فضا نے جملہ آکھیا شیر خدا انتظام بھی آپ ہی کر لوا انتظام بھی آپ ہی کر لوا حضرت دائی فضا نے جھاڑو دینا چھڑیا وضو فرمایا تے مصلی پایا توڑ کرتا نفل ادا کیتے نفل ادا کرن تو بعد اللہ دی بارگاہ چ چولی اڈ لئی حضرت دائی فضا آندیاں نے مولا اس گودا جڑی گود حسن حسین پال دی رہیاں آج شرمندہ نہ کری تو پتھرہ چونٹنیاں پیدا کر سکنا ہے بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکنا ہے بغیر باپ تو عیسیٰ نو پیدا کر سکنا ہے تو چاہے تے تیرے واسطے اوکھا نہیں تیرے نبی دے نواسیاں بھی فکرانی ہو کے تیری بارگاہ چونگنیاں انہاں سیدہ دا صدقہ کھارے دا انتظام کر دے جدوں فضا نے دعا منگی حضور مسکرا رہنے کھانے دا انتظام ہو گیا ہے صحابہ نے کھاتا آقا نے کھاتا فرمایا یارو اجتا کھانا پہلے کدے کھاتا جے آندے نے سونا نہیں کھاتا فرمایا جان دے کتھوں آیا ہے عرض کیتی اللہ جانے اللہ دا رسول جانے فرمایا یارو اللہ نے حسنین دا صدقہ فضا
صاحب نہیں لایا بھی جیڑے حسن و حسین دا نام لئیے، حسن و حسین دا وسیلہ پائیے کہ اللہ جنت تو کھانا بھیج سکتا ہے۔ او حسن و حسین اگر میدان کرب و بلا چاندے یا اللہ کوثر کل دے تے اللہ نے نہر کوثر نہیں سی بھیجنی، دعا نہیں کیتی، رضا تے راضی رہنے، طاقت ہوندیاں زور نہیں لایا، طاقت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی دنیا اتوں پیاسے چلے دین دنی دے سائی۔ بھائیہ سردار نے حسن و حسین سردار نے کہ جیڑا ایک پینڈ دا سردار ہوئے نا او نہیں مان، جیڑا ایک یوسی دا سردار چیئرمین، یوسی دا چیئرمین ہی ہوندا ہے نا، انہوں سردار ساتھے لفظاں سے کہہ لو، جیڑا ایک یوسی دا سردار ہوئے او نہیں مان، وہ آندہ میں جو چاہواں کراں میری مرضی۔ جیڑا ایک حلقے دا ہوئے، جیڑا ایم پی اے ہوئے، ایم این اے سردار ہوئے، او تے پھر او دی تے گل ہی نہ کرو۔ جیڑا گورنر ہوئے، جیڑا ایک صوبے دا سردار ہوئے، وزیر اعلیٰ ہوئے، وہ آندہ میں جنوں چاہاں توڑ بروڑ دیاں، میں نو کسے کی پوچھنا ہے۔ جیڑا ایک ملک دا سردار وزیر اعظم ہوئے، او دی تے پھر گل ہی کیا ہے؟ او بھائیا ملک دا سردار ہوئے تے جو چاہے کر سکتا ہے، پھر یہ تے دنیا دی سرداری ہے نا۔ آج این دے کل کل آن دے کل تے پرسوں آن دے کل اسی وہ بھی بادشاہ ویکھے نے جیڑے کپڑیاں تے مکھی نہیں سن بہن دیں دے تے جیلہ ویچ جھاڑو دیں دے ویکھے نے۔ یہ رب دیاں ونڈا نے، یہ دنیا دی سرداری ہے، یہ عارضی ہے، کدے آج میرے کول کل او دے کول پرسوں اگلے بندے کول۔ لیکن جیڑی حسین بادشاہ نو سرداری لبھی ہے نا بھائیا، وہ عارضی نہیں، وہ پکی پکی ہے تے دنیا دی بھی سرداری ہے، قیامت والے دن جنت دی بھی سرداری دے۔ ہاں جی، تے پھر جنہاں نے قیامت والے دن کوثر دے جام نانے دے ہتھوں پھڑ پھڑ کے ونڈنے نے امتیاں نو، وہ چپ رہنے کیوں؟ بھائیا جڈا وڈا بندہ ہوئے امتحان بھی اوڈا وڈا ہی لب لیندا ہے۔ ہائے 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 ہائے، تے حسین ہو تے حسین ماڑے تے نہیں سننا جی، جیڑا ماڑا آکھیو تے کمینہ بندہ بھی حسین ماڑے سنو، حسین ماڑے کتھوں سن؟ بھائیا حسین سردار نے، کائنات دے سردار نے، اللہ نے سرداری دیتی ہے، سردار نے یہ تے صرف امتحان دینا سی نا بھئی اگر رب نال یاری دا دعویٰ ہے، محبت دا دعویٰ ہے، تو انہیں آزمایا ہے، انہیں آکھیا سونیا تم آزماندہ جا، جے بچے آکھیں گا تے بچے قربان کراں گا، بھرا آکھیں گا تے بھرا قربان کراں گا، پتر آکھیں گا تے پتر دیاں گا، جے پتیجے آکھیں گا تے پتیجے دیاں گا، پانجے آکھیں گا تے پانجے دیاں گا، وہ جویں تو آکھیں گا میں حسین اونجی کردہ جاں گا، سچا پیار جو کیتا تیرے نال۔ تے مسلمان بھائیو، جدو امام علی مقام میدان کرب و بلا چ گئے نے، 61 ہجری دا دور آیا، یزید نے آکھیا بیعت کر لے، فرمایا نہیں کراں گا۔ حسین میدان کرب و بلا چ گئے نے، بچیاں بھی نال نے، پانجے بھی نال نے، بھتیجے بھی نال نے، پائی بھی نال نے، کافلہ تے زیادہ دازی، لیکن 72 تن شہید ہوئے نے میدان کرب و بلا دے اندر۔ جدو سید میرے مرشد حسین دیاں سواریاں میدان کرب و بلا چ پہنچیاں، رات دا ویلا اے، سواریاں ساری رات چل دیاں رہیاں نے۔ جدو صبح ہوئی ویکھیا سواریاں ایک گز اس میدان تو اگے نے گئیاں، حسین بڑے حیران ہوئے نے، تعجب دا اظہار فرمایا، ساری رات سواریاں چل دیاں رہیاں نے، میدان تو اگے نے گئیاں، کی گل پوچھیا ہے کیڑی جائے، اس جگہ دا
دا نا کیے کسی نے عرض کیتی حضور انہوں میدان کربلا کیا جاندہ وے فرمایا حسین سواری تو زمین تے آئے مٹی اٹھائی ہاتھ دی ہتھیلی تے رکھ کے سونگ کے فرمایا ساتھیوں خیمے تے لا دیتے جان آقا حضور جانا تے اگے وے منزل تے کوفائے ایتھے سواریاں کیوں روک دئیے خیمے کیوں لا دئیے فرمایا میں مٹی پہ جان لئیے تو سا نہیں جان دے میں حسین جاننا ہوا میرے نانے تے بابے نے جڑی جگہ دا انتخاب فرمایا سی میں مٹی پہ جان لئیے اے او کوئی مٹی ہے جڑی میرے نانے نو فرشتیاں دے سردار جبرائیل السلام نے لے آکے شیشی جو بند کر کے پیش کیتی سی آکھیا سی نبیاں دے سردار اے جدوں مٹی خون بن جائے گی سمجھ لینا تو آڈا نواسا حسین شہید ہو گیا ہے میں مٹی پہچان لئیے خیمے لگ گئے 2 محرم کا دن گزریا 3 گزریا 4 گزریا 5 گزریا 6 گزریا 7 محرم کا دن آیا یزیدیاں دی طرف اعلان ہویا حسین اجے بھی ویلائی یزیدی بیعت کر لے فرمایا نہیں کرانگا آکھیا جنہیں حکومت دے اصول ہوندے نے دباؤ بڑھا دیو حسین دے بچیاں دا پانی بند کر دیتا جائے میں کیا جاؤ اے ظالموں آج اوس میرے مرشد حسین دے بچیاں دا پانی بند کیتا جے جڑے کوثر دے مالک نے جڑے کوثر دے جام قیامت والے دن امتیاں نو بھر بھر کے پلان گے آج انہاں دا پانی بند کیتا جے او سمجھ دے سن جدوں حسین بچیاں نو پھر بلاندیاں ویکھے گا ڈگمگا جائے گا اے فطرتی تقاضے نے میں بھی اولاد والا تساں بھی اولاد والے بیٹھے ہو کیڑا باپ جڑا اے آکھے میرے اولاد نو تکلیف آوے کہ میں برداشت کر لواں نا اولاد دیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں فطرتی تقاضے نے آکھیا حسین جدوں بچیاں نو تڑپدیاں ویکھے گا بیعت کرن واسطے تیار ہو جائے گا لیکن وہ نہیں سن سمجھتے کی نہیں سن جان دے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ 3 دن دے ترے آئے دیاں خشک زبانہ پھر ود ود جانا دیتیاں میرے غازی شیر جوانا پانی بند ہویا 7 محرم دا دن گزریا 8 گزریا 9 گزریا رات آ گئی ہے ساری رات میرے مرشد حسین نے اللہ اللہ کر کے گزاری ہے جدو 10 محرم دا صبح دا فجر دا نماز دا وقت ہویا وے حسین نے علی اکبر 18 سال دے پتر نو فرمایا جا پترا ذرا نانے تے دین دی اذان تے سنا حضرت علی اکبر گئے نے اذان پڑھیے اذان تو بعد فارغ ہوئے نے اذان پڑھ کے فارغ ہوئے نے کی ویکھیا ایک پردہ پوش خاتون اپنی چادر دے پلو نال میدان کربلا نو صاف کر رہیاں نے علی اکبر نے آواز دی اماں تجھا کون ہو جواب نہیں آیا پھر آواز دی اماں تجھا کون جواب نہیں آیا پھر آواز دیتی اماں تجھا کون جواب نہیں آیا علی اکبر واپس آئے نے آنے نے بابا میں اذان پڑھیے جدو فارغ ہویا ویکھیا ایک اماں جی منہ تے پردہ پایا ہویا ہے اپنے چادر تے پلو نال میدان نو صاف کر رہیاں نے بابا اماں کون میرے مرشد حسین دیاں اکھاں چوں چھم چھم آنسو دیاں نہراں جاری ہو گیاں فرمایا پتر علی اکبر تو نہیں جاندا میں جاننا وا بابا جی اماں کون ہے فرمایا میری ماں
تے تیری دادی سیدہ فاطمہ تو زہرا میدان وچ آیاں نے اس واسطے آیاں نے میدان نو صاف کرن آیاں نے کل ایتھے میرے بھتیجے ڈگن گے ایتھے میرے پانجے ڈگن گے ایتھے میرے نواسے ڈگن گے میری دھی دے زینب دے بیٹے اونو محمد دے لاشے تڑپن گے ایتھے میرا لال حسین ڈگے گا میدان صاف کر رہیاں نے کتے میرے پتران دے جسم تے کنکریاں نہ چب جان لوگوں ماما تے ماما دیاں نے جنہ دے والدین دا سایہ سرہ تے سلامت میری دعائے یا اللہ حسین دی اممہ دا صدقہ اونا دا سایہ سرہ تے سلامت رہ جاوے تے جنہ دے والدین راضی نے ساری دنیا ناراض ہوندیے ہو جاوے ایک ماں ناراض نہ ہوئے دوسرا باپ ناراض نہ ہوئے مکرم حاضرین جنہ میرے بھائیاں بزرگاں دیاں اکھاں چانسوں نے میں دعا کرنا یا اللہ انہاں دی آنسواں دا صدقہ ساڈے والدین جنہ دی آیات نے انہاں دے سر تے سایہ سلامت رکھی جڑے روندے بیٹھے ہو اساں ہائے ہائے کرن والے نہیں اساں تے واہ واہ کرن والے ہیں حسین دے غم چ اگر آنسو آ جائے اے تے اللہ دی رحمت اسی بخشش دا ذریعہ اور نجات دا سبب سمجھنے ہیں میرے امام علی مقام آخر 10 محرم دا دن آیا نماز پڑھی گئی نکارہ جنگ بجیا شہادتاں شروع ہو گئیاں کدے حضرت اور قربان ہو رہے نے کدے حضرت وہب قلبی قربان ہو رہے نے کدے عباس دے بازو قلم ہو رہے نے کدے حضرت اونو محمد قربان ہو رہے نے حضرت زینب اپنے ویر دے خیمے جائیاں نے آکے آدیاں نے ویرا میرے تیرے نانے باپے تھی حدیث میرے نانے نے فرمایا ہے جدوں اوکھا ویلا آئے صدقہ کریا کرو مصیبت ٹل جاندی ہے اوکھا ویلا کٹ جاندا ہے اس تو اوکھا ویلا اور کوئی نہیں اگر آنکھوں تے میں صدقہ نہ کراں حضرت امام نے فرمایا بہنان کی صدقہ کریں گی ایس ویلے پیسے کوئی نہیں کھانا کوئی نہیں پانی کوئی نہیں کی صدقہ کریں گی حضرت زینب آدیاں نے بھی دسو تل وعدہ کرو میں نو روکو گے تے نہیں فرمایا بہنا پہلے امتحان وچوں گزریا ہن تم امتحان نہ لے کی صدقہ ہے فرمایا ویرا پہلے وعدہ کرو صدقہ دیاں گی تسا روکو گے نہیں اے لوکو بہنا ہوندیاں نے ویران دے سراں تو ویران دے پیراں تو بہنا تن من دھن قربان کرن واسطے تیار ہو جاندیاں نے آندیاں نے یا اللہ میرے ویر دے سارے دکھ میری چولی وچ پا دے میرا ویر وسدا رہے میرے ویر نو تتی ہوا بھی نہ لگے میرے ویر دے بچے سلامت رہن میرا بھائی وسدا رہے میرے بھائی نو تتی ہوا نہ لگے وہ لوگوں جڑے پہنا والے بیٹھے میں بھی پہنا والا جڑے پہنا والے بیٹھے درد والی کہانی سمجھ سکتے ہو میں ایک باری اپنی مشیرہ نو فون کیتا بہن میں بڑا پریشان دعا کر خدا دی قسم میری بہن فون وچ رون لگ پئی آندی ویرا میں تیرے تو قربان ہو جاواں میں صدقے واری جاواں مینوں حکم کر کیوں پریشان میں تیری پریشانی دور کرنے واسطے تیار ہوں یہ میں اپنی گل سنا کے ہر بھائی دے بہن دا یہ تمنا ہوندی ہے میرا ویر پریشان نہ ہوئے میرا ویر وسدا رہے
وے حضرت زینب نے آکھیا ویرا اگر اجازت میں وعدہ کرو تو سامنے روکو گے نہیں؟ فرمایا بہنا وعدہ کرنا وا نہیں روکا گا۔ حضرت زینب خیمے چ گئیاں نے دو ننے ننے شہزادے اونو محمد لے کے آئیاں نے سر تے ماں نے دستار بنی ہے تلوارا ماں نے ننے ننے سپاہیاں دے ہتھی آپ تھمائیاں نے حضرت زینب آدیاں نے اوے میرے پترو میرے ویر تو قربان ہو جاؤ۔ اوے لوگو اے آسمان نے زمین دی چھاتی نے آسمان دیا نظرانے اے تے منظر ویکھے آئے جدوں پتر دھولا بڑھ دائے ماں سہیلیاں چ کھڑے ہو کے کہندی اے نی سہیلیو ویکھو میرے پتر نو کنا روپ چڑھیا ہوا ہے میرا لحال کنا سونا پہ لگدا ہے۔ ماں پیچھانی نو چم دیئے دعا واسطے ہاتھ بلند کر کے اکھاں چانسو لے کے آندیے یا اللہ میرے پتر نو نظر نہ لگ جاوے ویکھو میرے پتر نو روب کنا چڑھیا ہوا ہے۔ حضرت بی بی زینب سلام اللہ علیہ جب تم نے ننے پترانو دھولا بنایا وے سر سے دستاراں سجائیاں نے ہاتھ وچ تلواراں پکڑائیاں نے حضرت زینب نے ہاتھ چکے نے آکھے یا اللہ آج میرے پتر دھولے بڑھ گئے میرے پترانو ویکھ کتھا روپ چڑھیا ہوا ہے۔ درتاں والیاں کہانیاں نے لوگو حضرت زینب آدیاں نے یا اللہ ویکھ میرے پترانو کنا روپ چڑھیا ہوا ہے۔ پترانو وصیت فرما دیا نے اوے پترو میرے ویر تے قدمہ تو قربان ہو کے دنیا والیاں نو دس دیا جے بہنا ویران دے ناتوں پیسہ نہیں دنیا دا مالو متائی نہیں گھر باری نہیں بلکہ جدوں ضرورت پہ جاوے ویران دی قدماتوں پترانو بھی قربان کرا دنیا نے میرے ویر سلامت رہ جان ننے ننے شہزادے جدوں نکلے نے ماں دے قدمانوں بوسا دے کے میدانے کربو بلاچ گئے نے جا کے یزیدیاں نو للکارے آئے ایک شہزادہ صفحہ چ بڑھ گیا وے دوسری صف چ داخل ہو گیا وے وار کر کئی یزیدیاں نو واسلے جہنم کیتا ہے بلاخر یک بارگی نال شہزادے جناب والا میں ایک جملہ آکھاں گا شام دے گدڑاں چ علی دے شیر گھیرے وچ آ گئے ننے ننے شہزادیاں تے تیراں دا میل ہے پیا وے نیزیاں دیاں نوکاں سدیاں ہو گئیاں نے تلواراں دیاں تاراں چمک رہیاں نے شہزادیاں تے یک بارگی نال حملہ ہویا ہے شہزادے دوویں زمین تے آ گئے نے آواز ماری چاچو حسین ذرا سہارا دیا جے آسرا دیا جے سانو پکڑیا جے حضرت امام علی مقام خیمے چو دوڑ کے گئے نے دوواں شہزادیاں نو اٹھا کے خیمے چ لے کے آئے نے جدوں ماں زینب نے دوواں بچیاں دا لاشا خیمے چ لاشے آندے ویکھے نے حضرت سیدہ زینب سجدے وچ ڈگ پئیاں نے آندیاں نے یا اللہ تیری مہربانی ہے میرے بچیاں دی قربانی دی بارگاہ چ قبول فرما لئیو حضرت امام علی مقام خیمے چائے نے فرمایا بہنا اے ویر تیرے ننے ننے شہزادیاں میں لے کے آ
قبول فرما لیا ہے اوہ لوگوں درداں والیاں کہانیاں نے کدے حضرت علی اکبر قربان ہو رہے نے کدے علی اصغر قربان ہو رہے نے کیوں کدے حضرت حسین سر سجدے کٹا کے اللہ رسول دین دی سر بلندی واسطے اللہ دے حضور پیش ہو رہے نے کیوں بس اے کوئی غرض سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے ہمیں چھوک حسین دیا جائے پر نانے دا زندہ اسلام رہ جائے تتی سیکھ تے مکھن ٹھکانا شروع تو لے کے اینڈ تک جننے بندے کھڑے ہو جننے بندے بیٹھے ہو توجہ کرنا تتی سیکھ تے مکھن ٹھکانا ڈاڈا اوکھا کم میں بچڑے دے کے دین بچانا بس پیر حسین دا کم میں تیرے دین کی خیر ہو یا الہی تیرے دین کی خیر ہو یا الہی میں آؤں گا کشتی کنارے لگا کے امام حاضری امام عالی مقام میں سب کچھ قربان کروا کے نانے نال وعدہ کیتا ہویا وفا کیتا جڑا 72 تسبیحاں مصطفیٰ نے پڑھیاں سی حسین جدو پشتے بیٹھا دے سجدے نو لمبا کر کے حسین نے عرض کیتی سی نانا تو 72 تسبیحاں پڑھیاں نے میں بھی تواڈا نواسا تواڈا خونا میں 72 جانا قربان کر دیاں گا تواڈے دین واسطے شاہ است حسین بادشاہ است حسین صدقے جائیے میرے مرشد معین الدین چشتی اجمیری تو فرماندے نے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین لوگ آدھے نے دین کی ہے معین الدین چشتی اجمیری نے گالی مکا دیتی فرمایا دین است حسین حسین دین پوچھ دے ہو دین دی ڈیفینیشن پوچھ دے ہو دین کی یہ فرمایا دین است حسین اور دین حسین ہی تے ہے دین است حسین دین پناہ است حسین سر داد داد منا ہوندہ فارسی دا لفظ ہے دینا سر داد نا داد در دست یزید میرا مرشد معین الدین فرماندہ ہے مرشد حسین نے سر دے دیتا ہے پر یزید دے ہاتھ وچ ہاتھ نہیں دیتا سرداد ناداد در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین آخری جملہ دے جاواں توجہ فرماؤ تسی معین الدین چشتی اجمیری نے فرمایا شاہ است حسین اس شیر جڑی ربائی ہے نا اندے 4 مصرے نے 4 پہلا شاہ است حسین دوسرا بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین ایک مصرہ ہے شاہ است حسین بادشاہ است حسین دوسرا دین است حسین دین پناہ است حسین انہاں دوواں مصریاں وچ حسین ہے توجہ ہے دین است حسین دین پناہ است حسین یہ دوسرا مصرع ہے شاہ است حسین بادشاہ است حسین اس مصرے وچ بھی میرے مرشد معین الدین نے مرشد حسین دا نام ذکر کیتا ہے پہلے مصرے وچ بھی حسین ہے دوسرے مصرے وچ بھی حسین ہے تیسرے مصرے وچ حسین کوئی نہیں چوتھے مصرے وچ پھر حسین ہے اور تیناں مصریاں وچ حسین ہے تے ایک مصرے وچ کیوں نہیں توجہ کرو تیسرا مصرع ہے سرداد نہ داد دست در دست یزید
تیسرے مصرے وچ نا آیا یزید دا، او دے چ حسین کوئی نہیں۔ میرے مرشد معین الدین چشتی نے دسیا ہے جتھے یزید ہوئے اوتھے حسین تے نہیں نہ ہو سکتا جی۔ ہاں جی، اللہ عمل دی توفیق عطا فرمائے، اس پاک محفل نو اللہ پاک قبول فرمائے۔ یقیناً اتنا بڑا مجمع یہ حاجی عبد الستار سونا صاحب انہوں نے مینوں گالاں بڑیاں کیتیاں نے، لیکن انہاں دی گال میں چکی نہیں، لیکن حاضر تے ہونا ہی سی۔ اللہ پاک حاضری قبول فرمائے۔ یقیناً اگر حاضری قبول نہ ہوندی تے اللہ انہاں نوں توفیق ہی نہ دیندا۔ ہاں، اے سونے حسین دی نظر ہوئی ہے تاں ہی تے محفل کراندے نے، جے نظر نہ ہوندی تے اے نہیں سی کام ہونا، اے سائیاں دی نظر ہوئے تے کام ہوندا ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ جنہ دلاں چ حسین دی محبت دا نور داخل ہو جائے نا، انہاں دلاں وچ پھر نیرے نہیں آندے۔